تینوں کنے دن ہو گیا، میں کہندی پئی آں، مینوں کپڑے لے دے، سوٹ اک لیلن دا لے دے، لے دے۔ اک توں لیلن دا سوٹ نہیں مینوں لے کے دے سکیا۔ مڑ ایہو ڈرامہ شروع۔ جس ٹائم گھر آؤ، کدی کپڑے لے دے، کدی جتی لے دے، کدی میک اپ لے دے، کدی ونگاں لے دے۔ کیویں کیویں تیریاں کیہڑیاں کیہڑیاں میں خواہشاں پوریاں کراں؟ تینوں پتہ ہے میں کیڈا اوکھا باہر جا کے محنت مزدوریاں کر کے آمنا تے تیری ہر خواہش پوری کیتی ہے۔ کینے لے کے دینیاں مینوں؟ او لے کے تاں میں دینیاں نیں، میں آ سر سڑاونا ہے۔ پر ایڈیاں میں مزدوریاں کر کے آمنا، میرے گھر وچ مڑ سکون کوئی نہیں۔ اچھا، تے میں ہن تیرے گھر دے وچ بے سکونی پیدا کردی پئی ہاں؟ او توں ایہہ سکون ہی کیہڑے دے دتا ہے؟ او تیرے آئے تے میرے گھر دا سکون ہی اجڑ گیا ہے۔ کیڈا وڈا میں بدنصیب ہاں کہ میرے گھر دے وچ نہ میریاں بھیناں آ سکدیاں نیں، نہ میرے بھرا آ سکدے نیں، ایون کہ میرا ماں پیو وی اس گھر نہیں آ سکدا۔ اس توں وڈی ہور بدسکونی کی ہووے میری زندگی دے وچ؟ تے اس دی وجہ صرف توں ہے، توں۔ اگر میں وجہ ہیگی ہاں نا، تے مینوں گھر دے وچوں کڈھ دے باہر۔ میں تینوں کڈھ وی تاں نہیں سکدا، کیونکہ مینوں تیرے نال پیار ہے۔ سارا زمانہ چھڈ کے، ساری دنیا چھڈ کے تیرا پلہ پھدیا ای، تیرے نال شادی کیتی آہی۔ اوہدا انجام ہن مینوں ایہہ نہ دے کہ میں ہر ٹائم پریشان رہواں۔ ٹھیک ہے، توں آہنی ماں پیو، بھیناں بھرا چھڈ دے، میں چھڈ دتے نیں۔ کم از کم توں تاں میرے دل نال ہن دل رلا نا۔ آیا وڈا پیاراں والا۔ چل بہتیاں گلاں نہ کر، میں تھکی پئی سارا دن کم کر کر کے، میریاں لتاں گھٹ۔ میں تیری کنی نہ گھٹاں۔ ایہہ کم رہندے ہن، ایہہ وی کر چھڈینے آں۔ او سیانے سچ آکھیا ای بھئی جس ماں پیو دی نہیں نہ منی، اس وی ساری زندگی دھکے ہی کھادے نیں۔ کی بکواس کر رہے ہیں؟ او نہیں نہیں، میں کی آکھیا؟ او سوانی دی گل آ تے گھیو دیاں نالاں ہوندیاں ہوئیاں۔ بھرینا مٹھی، بھرینا۔ بہوں دکھی نصیب بن گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میرا پتر، کی حال؟ ابا جی، ابا جی۔ ابا جی۔ ٹھیک ٹھاک؟ ٹھیک ٹھاک ابا جی، تسی سناؤ، ٹھیک ہو؟ ابا جی، بہو، بہو، بہو۔ آ پانی لے کے آ ابے واسطے۔ میں نہیں لے کے آندی، جا کے آپ لے آ۔ میں آپ لے کے آواں؟ آپ لے آ۔ ہور میری دھی، بالکل ٹھیک ٹھاک ہو؟ ٹھیک ہے بس۔ کی گل ہے دھی رانی، اج تے کاوڑی کاوڑی ودی ہوئی؟ میں غصے ہوواں یا ہساں، تہانوں اس دے نال کی ہے؟ ساڈے گھر جگہ کوئی نہیں ہیگی۔ پانی پانی پیو تے جاؤ، اسی ایتھے کسے نوں نہیں رکھ سکدے۔ ابا جی، پانی، پانی دو۔ ہور ابا جی، ساری خیر خیریت ہے نا؟ بڑی گل ہے، تسی میرے گھر آئے ہو، میرے گھر تے رونق لگ جاسی۔ میرا پیو میرے گھر آ گیا ہے۔ آ میرا باغ خوشیاں دا محل بن جاسی۔ آ میرا کچا گھر، ایہدے چ رونقاں لگ جاسن۔ گل سن، ابے واسطے نا چاہ بنا۔ دودھ کوئی نہیں ہیگا۔ دودھ کیوں کوئی نہیں ہے؟ کلو دودھ روز لویندا ہے۔ او میں وی کدی نہیں پیتا۔ تے چاہ واسطے ہی کوئی نہیں پیا گھٹ۔ میں زندگی چ پہلی واری تینوں میں تینوں کہیا ختم ہو گیا، دودھ کوئی نہیں ہیگا۔ او میرے واسطے تے نہ بنا، تے نہ توں بنائینی ہے۔ میرا ابا آیا، اوہدے واسطے تے بنا چاہ۔ تیرا پیو آیا، میرا پیو کوئی نہیں آیا۔ جا، جا کے آپ بنانی ہے تے بنا۔ میں چاہ لے کے آنا ابا جی۔ ایہدی کی ضرورت ہے چاہ نہ بناوے۔ ہر ٹائم ایہہ چاہ دی لڑائی توں علاوہ گل ہی کوئی نہیں ہوندی۔ چاہ کیوں نہیں بنائی؟ ابے واسطے چاہ کیوں نہیں بنائی توں؟ میں نہیں بنائی، میں نہیں بناندی۔ جدوں تیرے ماں پیو آندے نیں، میں انہاں دی خدمتاں کرینا۔ تیرے بھیناں بھرا آون تے میں باہروں فروٹ لے کے آواں، دودھ لے کے آواں، تینوں آکھاں چنگے چنگے کھانے بنا۔ نہیں بناندی، میرے کولوں کوئی نہیں بندے۔ پہلی تے گل ہے کہ میرا بھین بھرا اس گھر چ کوئی آ ہی نہیں سکدا۔ کیڈا بد نصیب ہاں میں کہ میریاں بھیناں اس گھر نہیں آ سکدیاں، تیری وجہ توں، تیرے ڈر توں، تیرے رویے توں۔ میرے بھرا اس گھر نہیں آ سکدے، ایون کہ میرے ماں پیو وی نہیں آ سکدے۔ اج 6 مہینے بعد میرا پیو گھر آیا تے توں اوہنوں پانی نہیں پیوایا۔ میں نہیں پلاواں۔ میں تینوں کدی اپنے واسطے نہیں آکھیا کہ توں میری خدمت کر۔ مینوں پانی پیوا۔ میں تے راتی کم توں آواں تے اپنی روٹی وی آپ گرم کر کے کھا لینا، پر خدا دا ناں ای، میرے ماں پیو نال ایہہ میں نہیں پلانا، نہیں پلانا، نہیں پلانا۔ میرے ماں پیو نال ایہہ سلوک نہ کر، ایہہ نہ ہووے کہ کل نوں تیرے چوں جمی ہوئی اولاد وی تیرے نال ایہو سلوک کرے، ایہو سلوک کرے۔ وڈے آہندن کہ ہتھاں دی دتیاں دنداں نال کھولنیاں پوندیاں نیں۔ تیری مہربانی، اپنے اتے رحم کر، اپنے اتے۔ جیہڑا سلوک اج توں کریندی پئی ہے نا، ایہہ سلوک کل نوں اگر تیری اولاد تیرے نال کیتا تے تینوں بڑا دکھ لگسی، تینوں بڑا دکھ لگسی۔ توں اپنے پیو نوں ہن ایتھوں کڈھدا ہے یا میں کڈھاں اونوں جا کے؟ نہیں تے میں جاندی پئی ہاں۔ میرا پتر، نہ دھی رانی نہ، توں اپنا گھر چھڈ کے نہ جا۔ میں آ وگ جانا۔ مینوں تاں پتہ لگا ای کہ میرے پتر دے حالات خراب ہو گئے۔ مینوں پنشن ملی آہی تے میں اوہ پنشن لے کے تہانوں دین واسطے آیا پتر۔ نہ میں تہاڈے گھر رہن واسطے آیا تے نہ تہاڈے گھروں کوئی شے کھان واسطے آیا۔ ایہہ رکھ لے میری دھی، تینوں میں دھی بنا کے لے کے آیا۔ ابا جی۔